علیکم جی، کی حال ہے سارے دوستاں دا؟ ٹھیک ہو؟ امید کرنا ول ہووو گے۔ ساڈے نیں بٹ صاحب، تے بٹ صاحب اج کافی دناں بعد ریکور ہوئے نیں۔ ایہناں دی صحت ماشاءاللہ کھلیا، ایہناں دی صحت بہت زیادہ ڈاؤن ہوئی تے ہن ماشاءاللہ بہت حد تک ریکور ہو گئے نیں۔ تے باقی ساڈے ڈرامے نہیں آ رہے، شارٹ فنی ویڈیو نہیں آ رہیاں، اوہدے واسطے اسیں انشاءاللہ باقاعدہ شیڈول سیٹ اپ کر لیا ہے۔ انشاءاللہ ساڈے اوہ ویڈیو وی انشاءاللہ آون گیاں۔ تے دوسرا اسیں تہاڈے نال وی ہیلو ہائی اٹیچ رہواں گے۔ اور جنہاں دوستاں سانوں کال کیتی، SMS کیتے نیں، ساڈے ڈرامیاں نوں مس کیتا ہے، خاص کر بٹ صاحب ہوراں نوں مس کیتا ہے، حاجی صاحب ہوراں نوں، اسیں اوہناں دے بے حد مشکور ہاں، شکر گزار ہاں اوہناں دے، اوہناں سانوں یاد کیتا ہے۔ تے باقی انشاءاللہ اسیں اج چھوٹا جیہا ولاگ بنا رہے ہاں بٹ صاحب دے نال۔ ایہناں دی طبیعت دا ایہناں کول پچھنے آں کہ کوئی وجہ بنی اور کتنے دن بیمار رہے نیں۔ تے باقی کیوں بٹ صاحب؟ جی، ایسے طرح ہی گل ہے۔ جی، جی۔ کوئی طبیعت ناساز جیہی رہی ہے تے تہانوں وی اس بارے چ علم ہی ہے تے میرے فالوورز یا میرے ویورز نوں تے نہیں پتہ۔ تے مینوں بلڈ پریشر دی تکلیف ہے تے کجھ دن پہلے بلڈ پریشر ہو گیا سی۔ اوہ اک قسم دا اٹیک ہی ہویا وی میری آہ جیہڑی کھبی سائیڈ ہے، ایہہ سو گئی سی۔ اوہدی وجہ نال میں تقریباً 7-8 دن جیہڑا اوہ چارپائی تے رہیا تے اج دوسرا دن میں اٹھیا تے کافی سارے دوست جیہڑے نیں میسجز کر رہے سی کہ تہاڈی ویڈیو نہیں آ رہی، ویڈیو نہیں آ رہی، کدھرے گئے سو؟ تے فیر میں اوہناں نوں دسیا کہ اس طرح طبیعت نہیں سی ٹھیک تے میں گھر ہی آرام کر رہیا سی۔ تے اج دوبارہ اپنے ڈائریکٹر صاحب نال ملاقات ہوئی ہے تے اوہ وی مس کر رہے سن تے کہندے سن وی کوئی ویڈیو بنائیے۔ تے ذہنی طور تے تیار تے نہیں اج ویڈیو بنان تے، لیکن ڈائریکٹر دا حکم ہے، سر متھے تے ہے، جس طرح دا ایہناں دا حکم ہویا انشاءاللہ اسیں تابعدار۔ باقی حاجی صاحب جی وڈے بھائی نیں ساڈے، لیکن ایہہ ساڈے درمیان چ اک ریڑھ دی ہڈی دی حیثیت دے نال نیں اور ساڈے درمیان چ بزرگ نیں، یعنی کہ کوئی وی گل اسیں ایہناں دی صلاح مشورے دے نال چلنے آں اور ایہناں نے فائنل کرنا ہوندا تے فیر اسیں اس چیز نوں مکمل فریم دینا ہوندا ہے۔ او کرماں والیا، مینوں بزرگ کہہ دتا ای۔ میں ہلے دنیا تے ایہہ بٹ صاحب دی عادت ہے، بٹ صاحب دی عادت ہے۔ ویکھیا کی ہے، مینوں توں بزرگ کہہ دتا ہے۔ اپنے چاہنے والیاں نوں ہسا کے چھڈدے نیں۔ مینوں پتہ بیماری دی حالت دے وچ وی تہانوں ضرور ہسان گے۔ تے باقی انشاءاللہ چلدے آں، چھوٹی موٹی ویڈیو بنانے آں۔ باقی اج میں تہانوں اپنی لوکیشن وی دساں، اسیں تھوڑے پنڈ چوں باہر نکلے آں تے ایہہ ساڈا بیلہ سائیڈ ہے، ایہہ نال بھنڈر ہے، اسیں ایہنوں مقامی زبان چ بھنڈر آکھنے آں تے جیہنوں کوئی بندے بھمبر آکھدے نیں۔ تے جنہاں لوکاں نوں زیادہ بھمبر اور بھنڈر دا نہیں پتہ، اوہناں واسطے خشک دریا، یعنی کہ ایتھے بارشاں دا یعنی کہ پانی آؤندا، اس توں علاوہ پانی نہیں آؤندا۔ تے جدوں آؤندا تے بہت زیادہ تعداد چ ہی آؤندا ہے۔ تے باقی پچھوں تہانوں شاید تھوڑا ٹریکٹر نظر آ رہیا ہووے، ٹریکٹر بکٹ لگی ہے، اودھر اوہ دو بھائی کم لگے نیں۔ باقی شغل میلہ لگا رہیا ہے۔ ایدھر ایہہ میرے پچھے اک چھپدا پیا پتیسا، ایہہ لا، کنا کو چھپیں دا۔ بھاگ کاجل بھاگ۔ تو بس جی، ابھی ہم ویڈیو بنانے لگے ہیں۔ کیوں بٹ صاحب؟ جی، انشاءاللہ اسیں حاضر ہاں جی۔ یہ چھوٹا سا بس ولاگ، یہ اتنا سا ہی اپلوڈ کریں گے، دیکھنا ضرور۔ اور جن دوستوں نے چینل کو سبسکرائب نہیں کیا، ابھی کر لیں اور ساتھ لگے بیل آئیکن کو بھی پریس کر لیں۔ ملتے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اجازت دیجیے گا۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔